بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج منگل دا دن ہو گیا، اج چوتھا روز ہو گیا عید گئی ماشاءاللہ، تے 10 تاریخ ہے۔ اج منڈی دا جیہڑا ہے نا، تقریباً اج تھوڑی بہتی رونق لگی ہوئی ہے، کیونکہ اگے 2 دن تاں بالکل رونق نہیں سی، لیکن ہن کوشش ہے کہ ہن رونق۔ اج تہانوں سب توں زیادہ جیہڑا نا کھیرا اس ٹائم منڈی وچ آیا ہویا ہے۔ تہانوں گڈیاں دکھانے آں کھیرے دیاں کہ کھیرا اس ٹائم 150 روپے جیہڑا نا دھڑی، یعنی کہ 30 روپے کلو جیہڑا نا اس ٹائم وکدا پیا منڈی وچ کھیرا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ تے تقریباً ہن ساریاں سبزیاں وی جیہڑیاں نا، اج ساریاں ٹوٹل آئیاں ہوئیاں نیں سبزیاں۔ اجے فی الحال اسی سڑک تے ہاں، سڑک والی سائیڈ تے تہانوں دکھا رہے ہاں کہ گڈیاں جیہڑیاں نا اس ٹائم۔ السلام علیکم۔ میں کہیا سر، کنے کنے دا شاپر ویچ رہے ہو؟ 5 کلو ہوندا ہے وزن؟ 5 کلو۔ کنے کنے دا دے رہے؟ 150 دا۔ 150 دا، یعنی 150 دی دھڑی، 5 کلو۔ اگے تہانوں انشاءاللہ گڈیاں دکھائیے کہ دیکھو نا، کئی تاں فیر سودے اتے ہی ہو جاندے نیں۔ ایہہ اس ٹائم کئی لوگ فیر جیہڑا نا، اوہ کہندے جی 250 دا جوڑا وی ہو جائے گا، یعنی کہ 250 دا جوڑا وی کئی لوگ کر لیندے، ٹھیک ہے نا۔ اج کھیرا بہت سستا ہویا ہے، ٹھیک ہے نا، کھیرا بہت سستا ہویا ہے۔ اگے 50 روپے، 50 روپے دھڑی جیہڑا نا، تے ویسے چنگی جیہڑی اوہ 150 ہے، چنگی جیہڑی توری ہے نا، اوہ 150 روپے دھڑی ہے۔ ٹھیک ہے، ہاں، 100 چل لا لو، 100 لا لو، 100 وی کہہ دیندے، لیکن منگدے 150 روپے ہے۔ لالا، نیمبو کی ریٹ ہے؟ 400 روپے کلو۔ ٹھیک ہے، 400 روپے کلو۔ ادرک دا اوہی ریٹ 500۔ اج ادرک the rate ہی ودھیا۔ اوہی 200 روپیہ، 250، 200، 250۔ ٹھیک ہے نا، اوہی ریٹ ہے۔ پیاز the rate اوہی 200، 150، 200، 150 ریٹ ایہی چلدا پیا۔ اگے جیہڑے چنگے ٹینڈے، چنگے ٹینڈے کی ریٹ ہے؟ چنگے ٹینڈے؟ چنگا جیہڑا 400، 300، 400۔ 400، 300۔ تے گھیا چنگا جیہڑا اوہ؟ 100 روپے دھڑی۔ 100 روپے دھڑی؟ دھڑی۔ نہیں، 150 دے رہے۔ چنگا گھیا جیہڑا نا، کولا گھیا، اوہ 150 روپے دے رہے، ٹھیک ہے نا۔ اچھا، جیہڑا کہ دیسی کھیرا، دیسی کھیرا، دیسی کھیرا 300 روپے دھڑی۔ دیسی۔ ویکھو جی، ایہہ ہے پھلی دوسری فارمی پھلی۔ فارمی پھلی جیہڑا نا 600، 500، 600، 500، یعنی کہ ایہو ہی ریٹ وکدی پئی ہے اس ٹائم۔ سبزیاں آئیاں ہوئیاں نیں اور بہترین اج کم ذرا جیہڑا نا سرکل تھوڑا جیہا ٹردا پیا ہے۔ ہاں جی، کی ریٹ کی ہے سر؟ کی ریٹ کی ہے؟ 200 روپے دھڑی۔ ویکھو نا، ایہہ چنگا جیہڑا نا، چنگا گھیا، چنگا گھیا 200 روپے دھڑی، ایہہ گل ہے، حقیقت ایویں ہی ہے۔ تے ایہہ کالے ٹینڈے؟ 100 روپے کلو، 500 نوں دھڑی، ٹھیک ہے نا۔ اچھا، اوہ جیہڑا اوہ لوبیا پیا، لوبیا کی ریٹ ہے؟ لوبیا وی 500 روپے۔ لوبیا وی 500 روپے دھڑی۔ لیکن جیہڑے چنگے سودے نیں، اوہ چنگا ریٹ ہے، مت کہو بھئی اوہ، کیونکہ بڑے واجاں ماردے پئے نیں، 50 روپے وی بھنڈی دیندے پئے نیں، 100 روپے وی بھنڈی دیندے پئے نیں، یعنی کہ دھڑی نہیں، لیکن اوہ دو نمبر سودا جیہڑا ہوندا نا، اوہدا اوہ واجاں مار۔ چٹے ٹینڈے چنگے؟ چنگے ٹینڈے 1000 روپے۔ چنگے ٹینڈے 1000 روپے۔ کریلا مہنگا ہے، کی گل ہے؟ کریلا 500۔ 500 روپے دھڑی۔ ٹھیک ہے جی۔ ٹینڈیاں؟ ٹینڈیاں چنگیاں جیہڑیاں صبح 500 ویچیاں، ہن 300-400۔ اچھا، اچھا، جیہڑی چنگی ٹینڈی ہے نا، اوہ 500 روپے دھڑی، ٹھیک ہے نا۔ لیکن ایہہ جیہڑی ماڑی ہے نا، ایہہ ماڑی فیر اوہ اوسے ریٹ تے ویچدے نیں، 250، 300، 350، ایہہ مختلف ریٹ ہوندے، کیونکہ اج کل زیادہ آندے شاپراں والے، شاپر 100-100 روپے شاپر، 50-50 روپے دا شاپر، 150-150 دا شاپر، ایتھے جتھے یعنی کہ لگی پھبی ہے نا، اوتھے ایہناں لائی جانا۔ ٹھیک ہے نا۔ بھنڈی کس طریقے اگلیاں نے لائی ہوئی ہے، کھلی کر کے نا، ڈھیراں دے ڈھیر پئے ہوئے نیں، ٹھیک ہے نا۔ ایہہ ایہناں وچاریاں دی اج نہ وکی تے خراب ہو جائے، بڑا نقصان ہو جائے گا۔ اللہ تعالیٰ وی رزق دیوے، رب دی ذات پاک، ایہہ وک جانی چاہیدی ہے، ساری وک جاوے۔ اگر گاہک صحیح نکل آیا تے فیر تاں انشاءاللہ ایہہ وک جائے گی، ایہہ رکے گی نہیں۔ تے اگے ٹماٹر وی ویکھ لو کہ ٹماٹراں the rate پچھنا۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے ٹماٹراں دا؟ 150 دے 5 کلو، 150 دے 5 کلو، 200 دے وی 5 کلو، 150 دے وی 5 کلو۔ مختلف ورائٹی دا حساب ہوندا ہے، یعنی دو نمبر، اک نمبر دا فرق لازمی ہوندا ہے، ضرور ہوندا ہے۔ کیونکہ میں تہانوں انشاءاللہ روزانہ توں جیہڑا نا، روزانہ دے سنانے آں، روزانہ نویں ریٹ ہوندے نیں میرے۔ شملہ مرچ دا 600 روپیہ دھڑی ہے، ٹھیک ہے نا، یعنی 120 روپے کلو جیہڑا نا، اوہ ایہہ وک رہی ہے۔ گوبھی the rate تہانوں پتہ ہے کہ اوہی 600، 500، 600، 500 گوبھی دا۔ 800 والی وی ہے۔ اچھا، 800 والی وی ہے۔ 800 والی میاں پئی ہے اوہناں کول، مت کول 800 دی دھڑی، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ عربی 900 روپیہ اور 800 روپیہ۔ اگر پیار محبت وی کر لیندے نیں، مت ایہہ نہ کہو پیار محبت نہیں کردے، پیار ہی پاری ہے نا۔ او میں کہیا کالے کانے ہن کہ دوسرے؟ بھاجی، اج قیمے والے 400 روپے دھڑی لئی جاندے۔ 400 روپے دھڑی، اج شہزادہ لگا ہے۔ چنگے جیہڑے او 600۔ اور شہزادہ لگے ہیں۔ ویچ رہے؟ ہاں؟ 100 100؟ او لے۔ لو جی، 100 100 وی ویچ رہے، ٹھیک ہے نا؟ یعنی کہ جتھے کوئی لگی پھبی ہے نا، اوتھے لا کے تے اگلے کہندے یار ایہنوں کڈھیے، کیونکہ ماشاءاللہ مال جدوں زیادہ آوے نا تے فیر اوہ اوہناں دی کوشش ہوندی کہ یار ایہہ نکل جاوے، اوہ بہتر ہوندی ہے، ٹھیک ہے نا؟ پانی والیا۔ سنا، اوہی ریٹ ہے جی؟ 500، 500، 300۔ یعنی کہ تھوم 300، اوہ 500، ٹھیک ہو گیا جی۔ دیسی کھیرا جی، دیسی کھیرا، دیسی کھیرے دے لوک بڑے شوق۔ لے لے یار دو چار دھڑیاں، کی ہو گیا؟ توں ایڈا وڈا بندہ ہے۔ کل فیصل آبادوں گڈی توریاں دی منگائی ہے، سارے پیسے رڑھ گئے۔ ہائے ہائے ہائے۔ اوہ پٹھان رجے نیں اج۔ اج پٹھان رجے۔ اج کھیرے دا بٹا پائی تا، میں بندہ پائی تا۔ ایہہ 200، ایہہ 250۔ کیا بات ہے، دیسی تاں دیسی ہے نا۔ دیسی ہے نا، فیر تسی وی اج کھیرا کھایا کرو۔ انشاءاللہ۔ چھوٹے بھائی، دیسی پھلیاں کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی۔ ٹھیک ہے نا۔ آلو پیاز the rate اوہی چلدا پیا، 300 روپیہ آلو the rate ہے۔ ہاں جی، آلو مہنگا ہیگا۔ پیاز جیہڑا نا، پیاز اوہی 200، 150، 200، 150 پیاز جیہڑا ہے۔ ادرک 500؟ 550، 500۔ 550 وی؟ اچھا، اوہ والی 550، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ کلی 500۔ تے نیمبو؟ نیمبو 500۔ نیمبو 500۔ لہسن چائنا 300۔ اچھا، لہسن دا 50 روپیہ ودھیا۔ لہسن مہنگا، لہسن ہے نہیں دیسی تے مہنگا وی مہنگا۔ اچھا، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ کی ریٹ لایا دھنیا؟ دھڑی؟ ویسے تھوڑا جیہا مٹھا ہے، تاں واسطے اوہنے 200 روپے دھڑی لایا۔ جیہڑا چنگا ہے نا، اوہ 400، 500 روپے دھڑی ہے، اوہ 500 دی دھڑی ہے۔ سب توں زیادہ جیہڑی نا بھنڈی، جیہڑا نا بھنڈی ہے ایس ٹائم آئی ہے، بھنڈی ہو گئی، توری ہو گئی، ایہو ہی چیزاں جیہڑیاں نا اوہی چلدیاں پئیاں۔ لیکن ریٹ اوہی 100 روپیہ توری the rate ہے۔ ہاں؟ لو جی، 50 روپے دھڑی وی لائی ہوئی، ٹھیک ہے نا۔ لالا، مٹر کی ریٹ لایا نی؟ 2000 روپے دھڑی۔ مٹر 2000 روپے دھڑی۔ باقی تاں سارے سودے سستے ہن، باقی تاں مٹر جیہڑے نا، مٹر 2000 روپے دھڑی ہے۔ سر، کریلا کی ریٹ ہے؟ کریلا سر 600 دے، 500 ویچنے پئے۔ تے ایہہ نہیں، گڈی لنگھدی پئی ہے۔ اجے گڈی لنگھدی پئی ہے۔ کنے کنے دا شاپر دے رہے؟ کنے کنے دا شاپر؟ ہاں جی؟ 150 دے دو؟ 75 روپے یعنی کہ دھڑی، ٹھیک ہے نا؟ 75 روپے یعنی کہ دھڑی ہے فیر، جے اگر 150 دے دو ہے۔ ایہہ کل والا گھاٹا پورا نہیں کرنا نہیں، ہیں؟ کل والا اللہ ہی پورا کرائے۔ اللہ انشاءاللہ پورا کرے گا کہ اج وی تاں وچ لال لائیاں ہوئیاں۔ ہاں جی، اج سارا سودا نہیں ہے، سٹور دا سودا۔ اچھا ٹھیک ہے، کہندے جی سٹور دا سودا ہے، ٹھیک ہے نا؟ ہاں، السلام علیکم۔ ہیں؟ 400 دا من بھنڈی، 50 روپے دھڑی ہو گئی اج۔ 300 دی من بھری۔ 300 دی من۔ اج زمیندار رڑھ گیا جی بھا۔ ایہہ اج تاں ایہہ گل ہے نا، تے کل توں بعد پچھیے کنے تک جاندی، کیوں جی؟ ایہہ دو تن دن مندا رہنا ہے، جدے میں کہنا یار، اکے واری ماشاءاللہ بڑا مال اکے واری آ گیا۔ ویسے ایہناں نوں پتہ وی سی کہ لوکاں نے اجے جیہڑا نا گوشت گوشت ہے، لیکن اوہناں دی مجبوری توڑنا، مجبوری اوہناں دی ہے جی توڑنا۔ پیور سپر دے چاچا۔ ہاں۔ بھنڈی 50 روپے۔ بھنڈی 50 روپے تے تراں؟ تراں 250 دا۔ گوبھی 500۔ جی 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 سر، بھنڈی جیہڑی نا 50 روپے دھڑی اوہناں کر۔ سب توں زیادہ ویکھو گاہک ایس کھیرے دا۔ فی الحال اصل سب توں خوشی ایہہ ہے کہ جیہڑا نا کوئی تھوڑی بہتی رونق لگ گئی ہے، نہیں تاں نہ کل رونق سی، نہ پرسوں ہیگی سی۔ اج جیہڑا نا حساب کتاب جیہڑا نا اج کوئی تھوڑا سیٹنگ ہے۔ ہاں، سبزیاں دے ریٹ بالکل سستے، سبزیاں دے ریٹ بالکل سستے۔ بس اک کریلا یا اروی ہیگی یا پھلیاں نیں، ایہہ تھوڑا جیہا مہنگیاں نیں، باقی کوئی سبزی جیہڑا نا ایڈی کوئی مہنگی نہیں۔ بھنڈی تاں فیر رڑھی پئی۔ بھنڈی تاں رڑھ گئی، فیر ہور کی لیندے؟ مین چلدی اصل اج کل زیادہ چلدی سی بھنڈی ہیگی۔ تے بھنڈی the rate بالکل جیہڑا نا اس ٹائم ڈاؤن ہے، 150، 200 اور 100 وی پار ہے، 100 وی پار ہے۔ اج ماشاءاللہ سب توں زیادہ جیہڑا سی نا کھیرا آیا سی۔ کھیرا تہانوں اوس سائیڈ تے وی گڈیاں دکھائیاں، ایس سائیڈ تے وی گڈیاں جیہڑا نا ساریاں گڈیاں ہی لگیاں ہوئیاں نیں کھیرے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ زیادہ جیہڑا ہے نا، زیادہ سبزی توریاں ہو گئیاں، بھنڈی ہو گئی، گھیا ہو گیا، بس ایہہ ہی جیہڑا ہے نا، ایہہ ہی اس ٹائم جیہڑا ہے نا زیادہ ہے۔ ٹھیک ہے، دیسی پھلی 1000 روپے دھڑی ہے، اوہ 1000 روپے دھڑی۔ لیکن جیہڑا چنگا دھنیا ہے نا، اوہ 600، 500، 600، 500، چنگا دھنیا، اوہ ریٹ ہے۔ لیکن کوشش ایہہ ہوندی کوئی نویں سبزی آوے، لیکن نویں سبزی اس ٹائم آندی وی کوئی نہیں پئی۔ نویں سبزی اوہ آندی کوئی نہیں پئی۔ ایہناں دا علاج کردے پئے۔ بھاجی، سودا ہویا، سارے سودے۔ پہلے میری گل سن۔ ایہہ تے ویکھو، اگر تسی اوہنوں کہیا ہے تے فیر تاں ٹھیک ہے۔ میرے نال سودا ہویا سارا، سودا ہو گیا، میرا فرق پیا۔ اوئے بچے پتر، تیرے نال سودا ہویا ایویں؟ تے فیر میری گل سنو نا، جدوں تیرے بچے نے سودا کیتا ہے نا، فیر اوہدا حق ہے۔ جے نہیں ہے، جے نہیں ہے تے فیر اوہنوں دے دے توں، ٹھیک ہے؟ اوہنے نہیں سودا کیتا تے ٹھیک ہے۔ جے اوہنے سودا کیتا ہے تے فیر اوہنوں دے دے، ٹھیک ہے نا؟ اوہدا حق ہے فیر۔ فیر اوہدے نال توں لڑ نہیں، فیر اوہدے نال زیادتی نہ کر۔ زیادتی ایہہ کردا پیا کہ میں زیادتی نہیں کر رہیا۔ توں اپنے بچے نوں کہہ جانا کہ بھئی ایہہ سودا نہیں کرنا ہے۔ گل تاں ایہہ ہے نا۔ چل۔ بال ویکھ۔ ہن تیرا بچہ کہندا میں اوہدے نال سودا کیتا ہے۔ اوئے بال ویکھ، بال سودا ہوندا ہے۔ یار، تے بالاں نوں گھروں لیاؤ ہی نہ فیر۔ لیا ہی نہ۔ ایہہ اصول غلط ہے۔ ویکھو جی، اس کنی پانی ہے؟ میں ساری پانی۔ اوہنے کنی پانی ہے؟ ویکھو جی، انہاں دا رولا کی پیا۔ مٹراں دا کی ریٹ؟ مٹر 1600 روپے دھڑی ہے، ٹھیک ہے نا؟ نہیں، ویکھو نا، سودا جدوں اوہدے بچے نے کیتا ہے، تے مڑ اصول ہے۔ دیکھو جی، تقریباً سبزیاں اسی تقریباً ساریاں دے ریٹ پچھ لئے۔ ماشاءاللہ، اج کوئی رونق وی منڈی وچ جیہڑا نا، رونق وی تھوڑا جیہا لگی ہوئی۔